أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب کر غور تو ہاتھ دیا انگلیاں تے ہر ایک نے مرنا ضرور کر غور تو ہاتھ دیا انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور کوئی ترسے تن دیا کپڑیاں تو کوئی کھا کھا کے مغرور پر ایک گل نو یاد تو رکھیا سیوں ہر ایک نے مرنا ضرور انتہائی توجہ نال ادھر ادھر دی مصروفیت ختم کرو پروگرام اور مسجد دے کچھ آداب ہوندے نے اللہ پاک دے گھر دے اندر با ادب ہو کے بڑے ہی احسن انداز نال بیٹھو نبی پاک علیہ السلام دی عظمت سیرت شان اور مقام دے حوالے نال تسی ماشاءاللہ کافی باتاں سن لیاں نے اور ویسے جڑا پروگرام دا ٹائم سینا وہ ختم ہو گیا جڑا سانو ٹائم ملے ہے وہ تو ٹائم لنگ گیا ہون تسی اجازت دیو تے آپا تقریر کرنی ہے اجازت نہ دیو تے آپا دعا کر دینی ہون دوستو دعا کریے کہ تقریر کریے ہاتھ کھڑے کرو ہاں جڑے جڑے آدھے نے بھی تقریر رہن دیو ماشاء ساری آدھے نے بھی تقریر رہن دیو مطلب ہے بھی ستے پہ میرا مضمون تھوڑا جا خوش کے تو میں چاہنا بھی یا تے تسی بیدار ہو جاؤ تو یا پھر میں مضمون بدل لما تھوڑی جی توجہ کرو چونکہ پروگرام ہے اور پروگرام دا کو مقصد ہے ساڑھا جمع ہوندہ کو مقصد ہے سارا انتظام کرندہ کو مقصد ہے چار بندے بھی کرے پینڈ دی پریں چھ بے جانا تے کوئی نہ کوئی گال بننے لا دیں دینے تے اسی اینے بندے بے کے مسجد دی اندروں تقریرہ ہو جان پروگرام رک جائے تے چھیکر دے آکھے بھی مولویاں سایہ پڑے چاس آگئی فائدہ کوئی نہیں توجہ کرو اللہ پاک نے دنیا دا نظام چلایا ہے اور دنیا دا نظام چلان اندر اللہ پاک نے ہر ایک کارخانے دا ہر فیکٹری دا
ہر مکان دا، ہر دکان دا، ہر گھر دا، ہر ملک دا، ہر صوبے دا، ہر ضلع دا، اور ضلع دے اندر تحصیلاں دا، تحصیلاں دے اندر کونسلاں دا نظام ہے کہ کوئی نہ کوئی سربراہ ہوندا ہے کہ نہیں؟ بغیر سربراہ تو کوئی کارخانہ نہیں چلدا، بغیر سربراہ تو کوئی دکان نہیں چلدی، بغیر سربراہ تو کوئی ملک نہیں چلدا۔ اس طرح ہی اللہ پاک نے توجہ میرے والے کرو، گل دی سمجھ آئے غور میرے والے کرو، مہربانی فرماؤ تھوڑی جی، تھوڑا ماحول بدلو، سنجیدہ ہو جو تھوڑے جا، بس گزارش کرانگا۔ ایمیں ہی اللہ پاک نے انسان دا ایک جسم بنایا ہے، اے باڈی بنائیے، اور اللہ پاک نے اس پورے جسم دا بھی ایک سربراہ بنایا ہے، اور اللہ پاک نے وہ جسم دا جڑا سربراہ بنایا ہے نا، او دا نام ہے دل۔ کی نام ہے؟ دل۔ دل جڑا ہے نا انسان دے جسم دے کھبے پاسے، کھبی سیڈ تے، اے سیڈ جڑی نا ادھر دل ہوندا ہے، اور دل دی جڑی حالت ہے نا یہ جسم دے اندر انج الٹا لٹکے ہے، کنج لٹکے ہے، الٹا لٹکے ہے، اور ادا کام کیے پورے وجود نو یہ دل جڑا ہے نا خون سپلائی کرتا ہے، تے جدو خون سپلائی کرنا دل بند ہو جائے تے اس وقت سیانیاں انہوں ہارٹ اٹیک ہو گئے، ایدہ دل جڑا ہے بند ہو گیا ہے، دل نے حرکت چھوڑ دیتی ہے، لہذا انہوں ہارٹ اٹیک ہویا ہے، بندہ مر گیا۔ سائنسدانہ اس بات کی تحقیق بھی کیتی ہے کہ ایک زندہ اور صحیح سلامتی دل جڑا ہے نا ایک منٹ دے اندر تقریباً 60 تو لے کے 100 مرتبہ حرکت کرتا ہے۔ کنی مرتبہ؟ 100 مرتبہ۔ ڈاکٹر کو جانے ہیں جا کے بلڈ پریشر چیک کروانے ہیں، جے تے منٹ دے اندر 60 تو ہوئے نیچے تے ڈاکٹر آندہ اندہ بی پی لو ہو گئے، تے جے 100 کراس کر جائے تے ڈاکٹر آندہ اندہ بلڈ پریشر ہائی ہو گئے، اندہ ایک نہیں ہے کام ساڑے نال۔ اللہ پاک نے یہ نظام دل دے اندر جڑا رکھے ہے نا یہ بڑا خوبصورت ہے۔ خوبصورت کیویں؟ نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ صحیح مسلم دی اندر روایت ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا کہ انسان دے جسم دے اندر اللہ پاک نے ایک گوشت دا لوتھڑا رکھے ہے، اگر وہ لوتھڑا صحیح ہے تو انسان دا پورے دا پورا وجود صحیح ہے۔ اذا صلحت صلح الجسد کلو واذا فسدت فسد الجسد کلو الا وحی القلب۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے کہ انسان دے جسم دا صحیح ہونا اور انسان دے جسم دا خراب ہونا ایک لوتھڑے تے ہے، اور اس لوتھڑے دا نام ہے دل۔ حضرات محترم، دل بڑی قیمتی چیز دے، دل بڑی اہم چیز دے، اے دل جڑے نا انہوں ایمیں نہ دیندے پھرو، او میں اتھے دل دے بیٹھا، میں اتھے دل لا بیٹھا، میرا دل انج کردہ ہے، میرا دل اونج کردہ ہے۔ اپنے اس دل دی اہمیت تے اپنے دل دے مقام نو سمجھو، اے دل کتنی عظیم چیز ہے۔ قرآن پاک دیا میں 4 آیتاں پڑھنیاں نے، اور 2 آیتاں قرآن پاک دیا پڑھاں گا، 2 نبی پاک دیا حدیثاں پڑھاں گا، اور اس تو بعد دل دیا تھوڑیاں دیا حالتاں بیان کر کے بات انشاءاللہ کوشش کراں گا اپنے ٹائم دے اندر مکمل کر دیا۔ بس تو اڈی توجہ چاہی دیئے، توجہ کرو کہ بات انشاءاللہ سمجھ آئے گی۔ میرا انہا پند و سفر کر کے آنا انشاءاللہ فیدہ ہو جائے گا، تو اڈا بیم دا فیدہ ہو جائے گا انشاءاللہ۔ آج دی کانفرنس سے اندر اسی آیا، اللہ پاک دی رحمت دے نال ایک دفعہ توجہ دے نال گالنو سن لو، میں انشاءاللہ تو انہوں دل دا ادھا ڈاکٹر بنا دینا انشاءاللہ۔ سویرے پاہمیں تسی کلینک کھول لیا جی انشاءاللہ۔ توجہ کرنا، دل کنا قیمتی چیز ہے۔ میرے اور تو ساتھ پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آئے درود محبت نل ذوق نل شوق نل ادب نل پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دا میٹھا نام پیارا نام سچا نام اچا نام پھر محبت دا ترانہ پڑھدا جاواں اللہ اکبر اللہ دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے پیسے دی کوئی لوڑ نہیں تھوڑی توجہ دی لوڑ ہے بس توجہ کرو تھوڑے جی دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم چپا وٹی بیٹھے ہو لگتا ہے سبحان اللہ مک گئی درود مک گیا پہلے مولویاں نے ہر شے مکا چھڈی ہے درود تے پڑھو نا یار نبی پاک دا نام ہے دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے انہی کے دین سے پائی فقیروں نے بھی شہنائی انہی کے دین سے پائی فقیروں نے بھی شہنائی جہنم سے بچاتا ہے محمد نام ایسا ہے جہنم سے بچاتا ہے محمد نام ایسا ہے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا دراؤ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین دی ذات زمین تو بلند آسمان تو بلند پہلا آسمان دوسرا آسمان تیسرا آسمان چوتھا پانچواں چھٹا آسمان تے ساتواں آسمان ساتویں آسمان دے اوپر اللہ باپ دا عرش اور عرش دے اتے اللہ باپ دے ذات مستوی عقیدے دی بات بھی کر دیا اللہ پاک اپنی عرش تے کیویں مستوی نے اللہ پاک بیٹھے نے سانو نہیں پتا اللہ پاک کھڑے نے سانو نہیں پتا الرحمن علی العرش استوى اللہ پاک دی ذات اپنے عرش تے مستوی ہے کیویں مستوی ہے جویں اللہ پاک دی ذات دے لائق ہے جویں اللہ پاک دے شان شیان ہے ایویں اللہ پاک اپنے عرش تے مستوی نے تے ستویں آسمان تو اوپر اللہ پاک اپنے عرش تو مستوی نیچے زمین دے بلے چاک دینے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک آسمان تو زمین دے بلے نظرہ مار دینے محبوبہ کنی چیز دے نظرہ پام دینے انسان دے مال دے نظرہ مار دینے کوئی نہ انسان دیا زمین دے بلے بیخ دینے کوئی نہ انسان دیا بلڈگاں دے بلے بیخ دینے کوئی نہ انسان دے بینک بیلنس دے بلے بیخ دینے نا نبی پاک علیہ السلام نے فرمایا ان اللہ لا ينظر الى صورکم ولا الى اموالکم اللہ دے نبی فرمان دینے بے شک اللہ تعالیٰ آسمانہ تو بیخ دینے نا تو آٹیاں شکلہ بلے بیخ دینے نا اللہ پاک تو آٹے مال دے بلے بیخ دینے محبوب سونیا پھر کنی چیز
دے بلے بیخدے نے نبی پاک علیہ السلام نے فرمایا وَلَاكِنْ يَنْظُرُوا إِلَىٰ قُلُوبِكُمْ وَأَعْمَالِكُمْ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک ستویں آسمانہ تو نظر نیچے مار دینے تے انسان دے دل تے نظرہ مار دینے دو چک دے عباسیاں میں تیرے سامنے پیغام محبت لے کے آیا ماں اے بیکھو نسی چہرہ سونا بنانے ایسی لباس سونا بنانے اپنے بالام دا سٹائل سونا بنانے اپنے جناب داڑی دا سٹائل بنان لگ پہنے اسی آنے لوگاں دے سامنے اسی خوبصورت نظر آئے میری ماما پہنا بھی میری گالوں سندیاں پیانے اے بیکھو نہ ساڑھے معاشرے دا ٹرینڈ بن گیا ہے ہر دوسرا تیسرا بندہ خوبصورت بنندے چکر اندرے بیوٹی پارلر آمدے چکر لا کے اسی تھک گئے اپنے موادے کریمہ مل مل کے اسی جناب ہے جناب گولڈن پرل ہے گولڈن سٹار تے فلاں فلاں کریمہ جناب اسی مل مل کے تھک گئے تاکہ جدو لوگ میرے چہرے تے نظرہ پان تے لوگ میں نو ویک کے خوش ہو جانے میری خوبصورتی دے بلے لوگ ویکھنے حضرات محترم میں جڑا پیغام دینا چاہنا ان لوگاں نو وخان واسے لوگاں نو دکھلان واسے اپنے چہرے دی بناوٹ بنانا لے ہو لوگاں نو جہان واسے اپنے حسن تے بناو سنگار کرنا لے ہو لوگاں نو دکھلان واسے ہو مہنگے تو مہنگا لباس پانا لے ہو لوگاں نو وخان واسے چنگت تو چنگا کپڑا استعمال کرنا لے ہو لوگاں نو وخان واسے اپنے بالام دے سٹائل بنانا لے ہو لوگاں نو وخان واسے میری اماؤں تے بہنوں بیوٹی پارلر تے جا کے آئی برو بنان والی ہو لوگاں نو وخان واسے اپنے دمدم دے اندر شگاف بنوان والی ہو لوگاں نو وخان واسے ون سون سٹائل کرنا لے ہو میں نو دسو لوگ تو دیاں شکلہ بلے بیکھن راضی ہون یا نان ہون راضی ہون یا نان کوئی یقین نہیں آسمان نبدہ پروردگار ستویں آسمان تو بیخدہ پیائے تے دو چک دے عباسیاں میرے تیرے دل دے بلے بیخدہ پیائے اللہ پاک میرے تیرے دل تے نظرہ پاندہ پیائے او جوانا دل کنے سونا کرنا ہے او ویر دل کنے پیارا کرنا ہے او جس دل تے نظرہ رب دیاں جس دل تے نظرہ کائنات دے بادشاہ دیاں جس دل تے نظرہ سونے مالک دیاں جس دل تے نظرہ میرے تیرے رب دیاں جس دل تے نظرہ میرے تیرے الہ دیاں اس دل نو کنے سونا کرنے او جوانا اس دل نو کنے خوبصورت کرنے جوانا پتہ چلیا پہلا مسئلہ نبی پاک دی حدیث تو ثابت ہویا انسان دا دل اتنا قیمتی ہے اللہ پاک پورے وجود نو چھوڑ کر کے دیندہ ہے تے انسان دے دل بلے بیخدہ ہے پتہ چلتا ہے رب دی نگاہ دا مرکز انسانی دل ہے ایک حدیث ہو گئی ہن دوسری حدیث تے غور کرنا صحیح مسلم اندر روایت موجود ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیں توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا التقوی ہاہنا ویشیر الی صدرہ ثلاث مرات نبی پاک علیہ السلام نے انج کر کے اپنے دل دے بلے اشارہ کیتا تے میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ تقوی تھے جے اور میرے صحابہ تقوی تھے جے اور میرے صحابہ تقوی تھے جے نبی پاک علیہ السلام نے دل دے بلے اشارہ کر کے دس دیتا ہے انسان دے واسطے تقوی دا مرکز اللہ پاک نے دل بنایا ہے انسان دے تقوی دا مرکز اللہ پاک نے دل نو بنایا ہے اللہ پاک دے خوف دا مرکز اللہ پاک نے دل نو بنایا ہے اللہ پاک دے ڈر دا مرکز اللہ پاک نے دل نو بنایا ہے اللہ پاک دی محبت دا مرکز اللہ پاک نے دل نو بنایا ہے نبی پاک علیہ السلام دے پیار دا مرکز اللہ پاک
پاک نے دل نو بنایا ہے خشیت الہی دا مرکز اللہ پاک نے دل نو بنایا ہے تقوی دا مرکز اللہ پاک نے دل نو بنایا ہے اور نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل ہون والا قرآن دو ایتاں تواڈے سامنے پڑھنیاں نے پہلی ایت میں پڑھن لگیا ماں اللہ پاک نے اپنے قرآن پاک اندر فرمایا ہے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ اللہ پاک نے انسان دے واسطے ایمان نو فٹ کیتا ہے تے انسان دے دل چ کیتا ہے کتے فٹ کیتا ہے ایمان نو دل چ کیتا ہے تقوی دا مرکز دل ہے اللہ پاک دی نگاہ دا مرکز ہے دل ہے ایمان دا مرکز کی ہے دل ہے ایمان دا مرکز کی ہے دل ہے یعنی دل اینا قیمتی ہے اللہ پاک نے ایمان جیسی نعمت دولت ہیرے نو بھی سجایا ہے تے دل دے وچ سجایا ہے کتے سجایا ہے دل میں سجایا ہے دل اینی قیمتی چیز ہے ایتھے لوکی دلاں وچ تیر لنگائی پھر دینے ہیں ایتھے لوکی دل بنا کے وچوں تیر لگائی پھر دینے یار میرا دل ٹوٹ گیا ہے اے دل توڑی پھر دینے نا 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 اے دل توڑن والی شے نہیں دل دے وچ اللہ دی محبت پیدا کر دنیا تینوں سونی لبے گی قیامت دے دن جنت دے اندر رب دا دیدار لبے گا سودا مانگا تے نہیں ماشاءاللہ بندہ ایک ہی بیٹھا باجڑا نعرہ ماردہ ہے باقی ماشاءاللہ چوب کر کے بیٹھنوں میں آنے چلو ماردہ ہی پیانا نعرہ گزارہ کردہ ہی پیانا ہے اللہ پاک مولانا عبدالغفار ڈاروی صاحب ساڑھ میرے بڑے بھائی نے ماموں دے بیٹے نے اللہ پاک انہوں دی عمر اندر علم دے اندر برکت فرمائے بڑے پیارے بھائی نے ماشاءاللہ محبت کرنا لے نے اللہ جام دے انہاں کھانا ایڈا سونا بنایا خیر انہاں تو نہیں بنایا کھانا تو ساڑھی باجی نہیں بنایا لیکن یہ بھی اینا وی آئی پی کھانا تے اینا وافر کھانا ماشاءاللہ کمال ہو گیا ہے بڑی بڑی جگہ جا کے کھانے کھا دے نے پر اللہ جام دیتے تے محبت ہی نے چھاور سی اللہ پاک روزی دے اندر اس دسترخوان دے اندر برکت فرمائے اچھی آمین آکھو یا اللہ پاک نے ایمان دا مرکز کی بنایا ہے دل بنایا ہے تے سب تو اہم چیز جڑی اللہ پاک نے نازل کیتی ہے نا وہ کیے بلا قرآن پاک ہے سب تو اہم چیز سب تو بڑی چیز بلا کیے قرآن پاک ہے تے قرآن پاک اللہ نے کتھے نازل کیتا ہے دل دے اتے نازل کیتا ہے دلیل قرآن پاک اندر توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن سننا فرمایا نازل بہ الروح الامین علی قلبک لتکون من المنذرین اللہ پاک فرماتے ہیں سونے محبوب پیغمبر جی اسی قرآن نازل کیتا ہے تے تواڈے سینہ پاک تے کیتا ہے قرآن کتھے نازل کیتا ہے سینہ پاک تے قرآن پاک کتھے نازل ہویا ہے دل تے دل اینی چیزیں رب نے شریعت تے قرآن و نازل کرم دا انتخاب بھی کیتا ہے تے انسان دے دل نو کیتا ہے اینی قیمتی چیز دل تے ہن ویکھو نا دل آخر دل بعد دفعہ میرے اجے ٹائم تقریباً میں شروع کیتا ہے 10 منٹاں تے 5-7 منٹ پہن انشاءاللہ 5-7 منٹ گل آپ مکانی انشاءاللہ توجہ کرو دل جڑا ہے نا اے دل نبی پاک دی حدیث خراب بھی ہوندا ہے تے دل صحیح بھی ہوندا ہے دل خراب بھی ہوندا ہے تے دل صحیح بھی ہوندا جے ہن دل خراب ہون تو نبی پاک نے فرمایا جڑا چاہندا ہے میرا دل خراب نہ ہوئے اے کام او بندہ جڑا نہ کرے اینا کماں تو بچ جاوے اینا دل کماں تو اپنے آپ نو محفوظ کر لوے اس بندے دا کدے دل خراب نہیں ہو سکتا ہے کنے فرمایا نبی پاک نے کنے فرمایا نبی پاک علیہ السلام نے حدیث پاک حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا آپ علیہ السلام نے فرمایا
صحابہ نے سوال کیتا سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم افضل الناس سونے محبوب پیغمبر جی دنیا دے اندر لوگاں دے وچوں افضل بندہ کیڑا ہے چنگا بندہ کیڑا ہے سیانا بندہ کیڑا ہے عقل مند بندہ کیڑا ہے نبی پاک نے فرمایا جی دے اندر دو نشانیاں نے کنے کام نے دو کام نے نبی پاک علیہ السلام نے فرمایا صدوق اللسان ہے جڑا بندہ اپنی زبان دا سچا ہے او بندہ بڑا سیانا ہے تے دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا مخموم القلب ہے جڑا بندہ اپنے دل دے بارے دے اندر جاندا ہے صحابہ کرام نے بیان کیتا سونے نبی جی صدوق اللسان دا پتہ چل گیا زبان دا سچا بندہ مخموم القلب دا پتہ نہیں چلیا مخموم القلب تو مراد کیے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ ناکمہ تو بچدا ہے وہ 6 کم نبی پاک علیہ السلام نے دسے نے نبی پاک علیہ السلام نے فرمایا هو النقی والتقی هو النقی والتقی ولا اسم فیہ ولا غل ولا بغی ولا حسد نبی پاک علیہ السلام نے فرمایا وہ دل کدے بیمار نہیں ہو سکدا جڑا بندہ دل صاف رکھدا ہے هو النقی جڑا بندہ اپنا دل صاف رکھدا ہے اپنے بھراواں دے صاف رکھدا ہے اپنیاں بہناں دے بارے اپنا دل صاف رکھدا ہے اپنے پڑوسیاں دے بارے اپنا دل صاف رکھدا ہے اپنے امام دے بارے اپنا دل صاف رکھدا ہے اپنے صاحب دے بارے اپنا دل صاف رکھدا ہے اپنے رشتہ داراں دے بارے اپنا دل صاف رکھدا ہے هو النقی والتقی نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنے دل دے اندر اللہ پاک دا ڈر پیدا کر لیندا ہے او دا دل کدے خراب نہیں ہو سکدا تیسرے نمبر تے نبی پاک علیہ السلام نے فرمایا ولا اسم فیہ اے دل جدا دل جس دل دے اندر کدے گناہ دا خیال بھی نہیں آ سکدا اے دل جدا دل کدے اس دل دے اندر گناہ دے بارے جذبات پیدا نہیں ہو سکدے حضرات محترم معذرت دے نال میں گل کراں گا اج دے ساڈے نوجوان نے جڑے اے گناہ دے بلے بلے جلدی مائل ہو جاندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا مومن بندے دا دل صحیح سلامت بندے دا دل اور صحیح دل دی علامت ہے ولا اسم فیہ اس دل دے اندر گناہ دا لالچ کدے نہیں ہویا کردا حضرات محترم اے ویکھو نا اسی جناب لمبے لمبے سفر کر لینے آ پلینگاں تے منصوبے بنا لینے آ اے جناب حبیب آباد دے اندر کھڑا لگنا ہے فلاں کنجری لیا کے ڈانس کرنا ہے ایتھوں جوان تیار ہو کے ٹر پیندے نے اج جناب فلاں چوک دے اندر میلہ لگنا ہے اج فلاں جگہ تے فلاں کام کیتا جانا ہے اج فلاں جگہ تے نمی فلم ریلیز ہوئی ہے اس فلم تے افتتاح کیتا جانا ہے اج فلاں جناب بڑے دے اندر تے فلاں بازار تے اج فلاں گندا کام لگنا ہے اوتھے او جوانوں گناہ دی تڑپ لے کے اوتھے پہنچ جاندے ہو ادھر امام مسجد گلی دے اندر مل جاوے آکے یار نماز پڑھن کدے نہیں آیا ہے آدھے مولانا کپڑی صاف نہیں رہندے نے ادھر آندے نے جوان اج بھی بابا جانا ہے شو لگنا ہے وہ آدھے ایتھے ہی کلو 2 منٹ رکھ میں 1 منٹ چ کپڑے پا کے آیا ہے آدھے نے کہ نہیں ایتھے 2 منٹ کھلو میں 1 منٹ چ کپڑے پا کے ہونے ہی آیا تے مولوی صاحب آکھن مسجد نماز پڑھتے ہیں کپڑے صحیح نہیں ادا مطلب ہے کپڑے صحیح نہیں نیت صحیح نہیں نیت خراب ہے حضرات محترم صحیح دل دی علامت ہے بلا اسم فیہ اس دل دی اندر گناہ دا لالچ گناہ دی ہرس نہیں دی حضرات محترم اگے نبی پاک علیہ السلام نے کی فرمایا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا بلا غلا بلا بغی بلا حسد اس دل دی اندر بغاوت نہیں ہوندی اس دل دی اندر عداوت نہیں ہوندی اس دل دی اندر کینہ نہیں ہوندا اس دل دی اندر حسد نہیں ہوندا اے صحیح دل دی علامتاں نے حضرات محترم نبی پاک علیہ السلام نے فرمایا اے اندر علامتاں پائیاں جاندیاں نے اور اے کام دے اندر محفوظ نے اوندا دل بالکل صحیح تے سلامت ہے اچھا بعد دفعہ دل بیمار بھی ہو جاندا ہے نبی پاک
پاک علیہ السلام نے فرمایا اپنے دل نو 4 بیماریاں لگن تو بچاؤ نا. وہ 4 بیماریاں کیڑیاں نے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا سب تو پہلی بیماری اللہ پاک دے ذکر تو کدے غافل نہ ہویا جے. اپنی زبان تے ہمیشہ اللہ پاک دا ذکر جاری رکھیا کرو. اپنی زبان تو ہمیشہ اللہ پاک دا ذکر جاری رکھیا کرو. اپنی زبان دے نال اللہ پاک دا ذکر پڑھتے رہیا کرو. نہ سونیا میری ماما بہناں بھی تشریف فرمانے میں تانوں بھی دعوت فکر دینا چاہنا. اپنے گھر دے اندر کام کر دیاں پیاں جے نبی پاک علیہ السلام دی حدیث سنو. اپنے گھر دے اندر کام پہ کر دیاں جے کام کر دیاں اللہ پاک دا ذکر کریا کرو. آٹا گن دیاں پیاں جے اللہ پاک دا ذکر کرو. بخر دین دیاں پیاں جے اللہ پاک دا ذکر کرو. برتن صاف کر دیاں پیاں جے اللہ پاک دا ذکر کرو. سالن بنا دیاں پیاں جے اللہ پاک دا ذکر کرو. مینوں پیدا کرنے والی ذات دی قسم تو ذکر کر کے کھانا بنائے گی تیرے کھانے دے اندر برکت بھی ہوئے گی لذت بھی ہوئے گی آسمانہ تو رحمت بھی ہوئے گی. کھانا بناؤ انجدہ ایک ہی ہویا نال لیا تا مٹھا مٹھا میوزک ہے نال تھوڑی تھوڑی آواز ان دی کھول دیتے تے نال کھانا پاک رہے ہے. ایدر جناب ٹاچے موبائل ہوئے تے ہاتھ ٹک ٹک ہو رہی ہے. ایدر کھانا پاک رہے ہے. ہون خامد نے کھادا تے مرچ کھاڑتے لون کھاڑتے ڈنڈا چل گیا. حضرات محترم ویرو تسی بھی دکان تے بیٹھے ہو اللہ تا ذکر کرو. مربے جام دے پہ اللہ تا ذکر کرو. بائک چلا رہے اللہ تا ذکر کرو. کاروبار کر دے اللہ تا ذکر کرو. جانورانو پارے اللہ دا ذکر کرو. اللہ جان دے رب دے ذکر دی اندر بڑیاں برکتانے. تے ذکر تو غافل دل مردہ ہے. ذکر تو غافل دل اللہ دے ذکر تو غافل دل کسے کام دا نہیں دے. نبی پاک نے فرمایا سب تو پہلی بیماری دل نو بیمار کرنے والی اللہ دے ذکر تو غافل ہو جانا ہے. ماتا سی اللہ دے ذکر تو غافل ہو گئے ساڑھا دل مردہ ہو جائے. دوسری بیماری نبی پاک نے فرمایا کثرت الکلام ہے. بہت زیادہ گلاں کرنیاں مادرب دے نال ساڑیاں مجلسہ بہت زیادہ گلاں والیاں سانو مجلسیوں پسند لگ دیئے. جدی اندر گلاں زیادہ ہومن اسی بہنے ہوتے پسند کرنیاں. جس سے چٹکلے زیادہ ہومن اسی کھلونے ہوتے پسند کرنیاں. جڑا جکتا زیادہ ماردہ ہوئے اسی ہوتے کل جا کے کھلونا پسند کرنیاں. جڑا حساندہ زیادہ ہوئے فرمایا کثرت الکلام تو بچ جاؤ. کثرت الکلام دی وجہ تو توڑے دل نو بیماری لگے گی. جدو توڑا دل بیمار ہوئے گا توڑا دل اللہ دے ذکر تو غافل ہوئے گا. جدو توڑا ذکر اللہ دے ذکر تو توڑا دل اللہ دے ذکر تو غافل ہوئے گا. تُسے اللہ پاک دے نا فرمان بنو گے. جدو نا فرمان بنو گے توڑا مقام جنت نہیں بلکہ جہنم دے اندر بن جائے گا. تیسرے نمبر تے نبی پاک نے فرمایا کثرت الزہگ زیادہ حسن والی بیماری تو بچ جاؤ. اسی تے ہس ہس کے لوٹن پوٹن ہو جانے یا پکھیاں چو پیڑا نکل جان دیاں نے ساڑیاں. اینا سی ہس ہس کے مجلس نو گرم کرنے یا ہم تے اللہ جام دے اگے تے 2 بندے بے کے ہس دے پہ ہم دے سن ہونتے کلا بندہ موبائل پھاڑ کے نالے کمرے تی کلا بیٹھا ہے نالے موبائل ویکھی جامدہ نالے ہسی جامدہ ہے. ساڑھا معاشرہ کدھر نو ٹور پہ ہے. نبی پاک نے فرمایا کثرت الزہگ زیادہ حسم دے نال دل مردام دے. اور چوتھے نمبر تے نبی پاک علیہ السلام نے فرمایا حضرات محترم جدو گناہ ہو جائے گناہ کر کے پھر گناہ نہ کیتا کرو. گناہ ہون تو بعد پھر گناہ دے بلے نہ آیا کرو. جدو گناہ ہو جائے انسان ہون دے ناتے بشریت انسانی تقاضا گناہ ہو گیا ہے. میرے پیغمبر نے فرمایا ہے گناہ کرن تو بعد گناہ نہیں کرنا. گناہ کرن تو بعد نیکی کرنی ہے تاکہ گناہ تھل جائے تاکہ تیرے دل تے نکل لگیا سیاہ نکتہ ختم ہو جائے. یہ 4 بیماریاں لگن تو اپنے دل نو بچانا ہے. ہاں جے دل بیمار ہو جائے میں گل اپنی مکانا چاہنا. دل بیمار ہو گیا ہے دل نو بیماریاں لگ گئیاں نے دل مردہ ہون لگ پیا ہے دل جناب بیمار ہو گیا. نبی پاک نے فرمایا 4 نسخے میں تو نو دینا چاہنا. انجی سمجھ لو بیمار دل نو 4 انجیکشن لگانا چاہنا. وہ 4 انجیکشن تسی یاد کر لو انشاءاللہ العظیم. میری پوری مجلس سے اندر اگر کسے بندے دا دل سخت ہے اگر کسے بندے دا دل بیمار ہے اے 4 انجیکشن لگا لے تیرا دل شفا یاب ہو جائے گا. نبی پاک نے فرمایا دل سخت ہو گیا ہے سب تو پہلا تیری دل دی شفا تیرے دل دی گدا تیرے دل دے واسطے درستگی دا علاج. نبی پاک نے فرمایا قرآن پاک دی
دی تلاوت قرآن پاک کریا کر کثرت نال کریا کر باوضو ہو کے کریا کر غسل کر کے پڑھیا کر کپڑے نو خوشبو لگا کے پڑھیا کر سواس پڑھ کر کے کریا کر پورے اہتمام دے نال رب دے قرآن نو کھولیا کر رب دے قرآن دی تلاوت کیتا کر دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا کہ دل بیمار ہو گیا ہے قبرستان جایا کر اپنی امی دی قبر ویکھیا کر اپنے ابو دی قبر ویکھیا کر اپنے بھائی دی قبر ویکھیا کر اپنے پنڈ دے نمبردار دی قبر ویکھیا کر اپنے پنڈ دے سردار دی قبر ویکھیا کر وقت دے وزیر اعظم دی قبر ویکھیا کر وقت دے آرمی چیف دی قبر ویکھیا کر وقت دے جناب وزیر اعظم اللہ دی قبر ویکھیا کر حضرات محترم قبرستان دام دے نال دل نو علاج ہوندے تیسرے نمبر تے نبی پاک نے فرمایا یتیم دے سر تے ہاتھ رکھیا کر یتیم دے سر تے ہاتھ رکھیں گا تیرے دل دی سختی دور ہوئے گی تیرے دل نو شفا ہوئے گی تیرے دل دی بیماری تے غلاظت دور ہوئے گی چوتھے نمبر تے نبی پاک نے فرمایا دل بیمار ہو گیا ہے دل دی شفا دے واسطے رب دے کولوں دعا کیتا کر یا مقلب القلوب ثبت قلوبنا علی دینک یا مصرف القلوب صرف قلوبنا علی طاعتک نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہائی بلڈ پریشر دا مسئلہ ہے بی پی ہائی ہو جاندا ہے بی پی لو ہو جاندا ہے بلڈ پریشر دا مسئلہ بن گیا ہے ہر دوسرا تیسرا بندہ بلڈ پریشر دی مرض دے اندر مبتلا ہے میری ماواں بہناں بھی بیٹھیاں نے جوانوں تسی بھی بیٹھے ہو بزرگوں تسی بھی بیٹھے ہو نسخہ میں دے کے چلیا نبی پاک تے درود پاک پڑھ لیا کر سورہ فاتحہ دا 7 دفعہ ورد کر لیا کر اے جڑی دعا دس لگیاں 41 مرتبہ نماز فجر تو بعد پڑھ لیا کر اپنے سامنے گلاس پانی رکھ لیا کر سینے تے پھوک ماریا کر گلاس کے اندر پھوک ماریا کر پانی پی لیا کر اللہ تعالی شفا دے گا 7 مرتبہ سورہ فاتحہ بعد کے اندر نبی پاک تے درود جتنی بڑی مرضی پڑھ سکے پڑھ لے 41 مرتبہ پڑھ لے اللہم استر عوراتنا وآمر روآتنا میرے پیغمبر نے فرمایا رب دل دیاں دھڑکناں نو کنٹرول چ کر دیندا ہے بی پی ہائی ہوئے تے واپس ہو جاندا ہے بی پی لو ہوئے تے اوتاں نو چلا جاندا ہے حضرات محترم ماشاءاللہ بزرگ جاگ بیٹھے ماشاءاللہ اللہ پاک انہوں سارا نو جاگدہ رکھے دی اللہ پاک انہوں سارا نو سلامت رکھے اے دل دی میں گال دس سکتی ہے میرے بھائیو تو انہوں پوری تقریر دی سمجھ آئی ہوئے نہ آئی ہوئے کوئی گال نہیں اے دعا پلے بن لو انشاءاللہ العظیم مولانا عبدالغفار ڈاربی صاحب تھے نے دعا پڑھو شفا نہ ہوئے فون بینو کر دیا جے مولوی جی دعا پڑھی شفا ہی کوئی نہیں ہوئی اللہ خیر کرے نبی پاک دی زبان حق کے رب دا قرآن حق کے انہا دوما دے اندر شفا ہی شفا ہے جو کچھ بیان کیتا ہے اللہ پاک قبول فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین 5 منٹ اتے لگے نبیوں دی معذرت اللہ پاک توڑا بیٹھنا قبول فرمائے